مشکلہ دیا پڑی جائے، قرآن قصہ نبی سواری خدا نے بخشیا مرتبہ، خانہ کعبہ علی دا بنگلہ، خانہ کعبہ علی دا بنگلہ تے جنت انہاں دی سیر گائے، کہ ساری چیزاں الاٹ کر کے درود پڑھدا بیٹھا خدا ہے، حیدری یار میں ترانا اکثر کچھ سوچ جے کر علی عام بندہ ہوندا رب نو کعبے جماون دی کئی لوڑ ہاں، کچھ سوچ جے کر علی عام بندہ ہوندا رب نو کعبے جماون دی کئی لوڑ ہاں، ہوندا عام صحابی تا ہجرت دی شب بسترے تے سماون دی کئی لوڑ ہاں، جے نہ دسنی ہوندی عظمت بھرا دی تبت، جے نہ دسنی ہوندی عظمت بھرا دی تبت، بھائی موزم بڑے ہاتھ بھرا دا نپ کے بھی کھاون دی کئی لوڑ ہا، جے علی دا نہ جگ تے کوئی دشمن ہوندا رب نو دوزخ بناون دی کئی لوڑ ہا، پانچ نعرہ پوئنٹ نہیں سوا لاکھ نعرہ حیدری، اللہ پاک دی کرم نوازی دا، اللہ پاک دی کرم نوازی دا، کوئی جوہر سمجھے جے دین نبی کو رنگ لایا وہ گوہر سمجھے، کوئی سورج ڈھک کے بیٹھا ہے کوئی خلد بھی جیندا تلیاں تے، تو پیر علی دی گل کردا ہے او دے نوکر سمجھے نہیں آندا، اس دے نال ہی وعدوں بار بار مبارک، اج ہر چہرے تے مسکراہٹ ہونی چاہیے، بہت مہربانی مرشد کلندر ماری یا علی یا علی تیرا ساتھی سوچنا بھی علی تیرا ساتھی سوچنا یا علی آہا